بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج منگل دا دن ہے تے 16 تاریخ ہے۔ تے فیر اک واری انشاءاللہ اج منڈی اس سائیڈ تے، جس سائیڈ تے موسمی ہے نا، موسمی آلی سائیڈ تے انشاءاللہ کوشش کیتی بھئی ایدے آئے آں، پتہ کریے کہ اج موسمی دا، گریپ فروٹ دا، دوسرا ایہو چیزاں دا جیہڑا نا ریٹ اج دا پتہ کریے کہ اج the rate کی چلدا پیا، ٹھیک ہے۔ تے کوشش کراں گے کہ اج the rate تہاڈے تک معلومات ضرور پہنچے، ٹھیک ہے نا، کیونکہ 60 دانہ کنے دی ہے، 80 دانہ کنے دی ہے، تہاڈے سامنے جیہڑا نا تہانوں پتہ لگے گا کہ ایس ٹائم ایہہ ریٹ وکدا پیا ہے۔ باقی جیہڑا مٹھا ہے نا، مٹھا ویسے ایہہ کھان والا ہے، جیہڑا تھوڑا پیلا ہوندا ہے نا مٹھا، ایہہ بڑا زبردست مٹھا ہوندا ہے، ایہہ ویسے کھان والا ہوندا ہے۔ باقی انشاءاللہ کوشش کراں گے کہ سارے سودیاں دے ریٹ the پتہ۔ لاہور بادامی باغ والی منڈی سب توں وڈی منڈی پاکستان دی ایہہ ہوئی ہے، ٹھیک ہے نا، اوہدے وچ جیہڑا نا کوشش کراں جی۔ لالا، ایہہ 60 دانہ کنے دی؟ 550 کہ 600؟ 650 توں لے کے تے 500 تک وکدی پئی ہے۔ ٹھیک ہو گیا، 550 توں لے کے تے 600 تک جیہڑا نا موسمی وکدی پئی ہے، ٹھیک ہے نا۔ اوہ تاں فیر سر پیار محبت کرنی پیندی نا، ایہہ تاں گل۔ انشاءاللہ کوشش کراں گے ہور چیزاں دا وی ریٹ پچھن دی، ٹھیک ہے نا۔ میں کہیا سر اج موسمی the rate جیہڑا صحیح 48 دانہ ہے، اوہدا دسو نا، اوہ 60 تے 48 اکو ریٹ جاندا ہے۔ اکو ریٹ اسلم صاحب اوہی چل رہیا، 500، 550۔ تے مٹھا 60 دانہ، 80 دانہ۔ مٹھا تھوڑا جیہا کوئی تیز ہویا، 20، 30 روپے اتے گیا۔ اچھا، مٹھا تیز ہو گیا۔ اوہ گرمی پے گئی تے لوکاں مٹھے جوس پیندے۔ ایہہ مولوی پوالا کتھوں، مسئلہ کوئی؟ پوالا توں کہ۔ ویکھو نا، ایہہ ریٹ ہوندے نیں مختلف۔ سر، گریپ فروٹ کنے دا ہے؟ گریپ فروٹ 550 دا، 500 دا وک رہیا۔ 550، 500۔ دانے کنے نیں وچ؟ 24 دانے، 18 دانے۔ تے ایہہ جیہڑا مٹھا 80 دانہ ہے؟ میں تے 400 ویچنا، مولوی کہندا 300 لا لو۔ مولوی دی مرضی ہے، مولوی۔ ویکھو، ایہہ شکری مالٹا ہے، ایہہ شکری مالٹا ہے۔ لالا، شکری مالٹا ہے؟ موسمی؟ ایہہ کنے دی ہے؟ ہیں؟ 36؟ بڑی وڈی وڈی ہے یار۔ دیکھو جی، ایہہ 36 دانہ ہے، ٹھیک ہے جی۔ کنے دا ہے؟ 550۔ واہ جی واہ، کیا بات ہے، مال تاں بڑے زبردست۔ ایہہ 20 دانے گریپ فروٹ؟ 18 دانے۔ ایہہ 18 دانے۔ کنے دا ہے؟ 550 دا، ٹھیک ہے نا۔ بس ایہو ہی جیہڑا نا اج کل جیہڑا ریٹ چلدا پیا ہے نا، اوہ تقریباً جیہڑا نا بس معمول دے مطابق ایہہ ریٹ چلدے پئے نیں۔ جیہڑے دور ہے، گریپ فروٹ دا دور ہے، کوشش کردے جائی دا کہ نالوں نال ریٹ we پچھدے جائی دا، کیونکہ اج the rate جیہڑا چلدا پیا نا، 550 توں لے کے 600 تک جیہڑا نا موسمی the rate چل رہیا ہے۔ ٹھیک ہے، گریپ فروٹ دا 500 تک چلدا پیا ہے۔ باقی مٹھے چ مختلف ہوندا ہے، مٹھا اک 80 دانہ وی ہوندا ہے، 60 دانہ وی ہوندا ہے، 80 دانہ وی ہوندا ہے مٹھا۔ اوہدے نال فیر جیہڑا نا اوہدے ریٹ مختلف ہوندے نیں۔ لالا، کی ریٹ آڑو؟ 250 دا کلو۔ آڑو جیہڑا نا اوہ 250 دا کلو ہے، کیونکہ آڑو ہن مہنگا ہی ہونا ہے، آڑو ہن سستا نہیں ہو سکدا۔ وزن۔ چھوٹے بھائی، ایہہ گوشہ کنے دا ہے؟ 2100 دا۔ ایہدا وزن کنا کو ہوئے گا؟ 6 کلو دے قریب نیں۔ 6 کو کلو وزن، 6 کو کلو وزن ہیگا، ٹھیک ہے نا۔ تے 2100 روپے دا جیہڑا نا ایہہ گوشے دا کارٹن ہے، لیکن ایہہ تھوڑا جیہا وی آئی پی ہے، جیہنوں کہندے نا وی آئی پی ایکسپورٹ مال، اوہ جیہڑا نا اج کل جیہڑا نا تھوڑا جیہا آیا ہے، کیونکہ جیہڑا دوسرا ہے نا، تے ایہہ تاں فیر ہن کیا ہی بات ہے سر، ریٹ we تاں تہاڈے بڑے نا۔ جی، ایہہ گلاسیاں، گلاسیاں۔ ہاں، ایہہ تاں گل ہے نا۔ چار تہواں؟ دو دو تہہ جی۔ اچھا، کارٹن ہے، کارٹن، کارٹن، اچھا، کارٹن ہے، سوری، کارٹن ہے نیں۔ ایہہ سر کارٹن ہے، ایہہ پیٹی پئی ہوئی ہے، ایہہ پیٹی ہے، ایہہ کارٹن ہے، ٹھیک ہے نا؟ دو دو تہواں دے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ New Zealand. ایہہ New Zealand? New Zealand colour کہندے آں۔ اچھا، اچھا۔ سر، ایہہ پیٹی وی دسنا، ایہہ پہلاں وڈی پیٹی کنے دی؟ یہ بڑی پیٹی ملے گی آپ کو 4000 دی۔ 4000 روپے دی۔ تے جیہڑیاں ایہہ پئیاں نیں؟ یہ آپ کو مل جائے گا 27، 27۔ ایہہ ویکھو نا، جیہڑا ڈبل تہہ ہیگی نا، ڈبل تہہ، یعنی کہ ایہدے دو تہواں نیں، ایہہ کارٹن ہوندا ہے، دو تہواں 17۔ اوہ تن تہہ۔ ایہہ 1800 دا؟ ایہہ ہیگا جی 2700 دا۔ ایہہ 2700 دا۔ اچھا، اگے ایہہ والا؟ ایک ریٹ۔ اکو ہی ریٹ، ایہہ 2700 دا، دو تہواں جیہڑا نا، اوہ 2700۔ چار تہہ جی۔ اچھا۔ 4800 دا۔ 4800 دا۔ اوہ تن تہواں جی، چار تہہ۔ ماشاءاللہ، اگے امب دا تہانوں پچھیا، پتہ دسیا، رٹے دا وی پچھیا، دوسرے دا وی پتہ کر کے دسیا۔ ذرا اج حاجی صاحب نے وی، اج حاجی صاحب نے وی گوشہ کمال دا رکھیا ہویا اے تے حاجی صاحب ہوراں کولوں پچھ لئیے۔ گلگت۔ جی، جی۔ اچھا حاجی صاحب، ایہہ وی اوہدے تے ایہدے چ فرق کوئی ویکھیا جے؟ بہت زیادہ فرق ہے زمین آسمان دا۔ اوہ کھاؤ تے وچوں گلیا نکلدا اے، ایہہ کھاؤ تے رس شہد ورگا مٹھا نکلدا۔ اچھا حاجی صاحب، اک تاں میں دس، بابا کی ریٹ لایا ہویا اے؟ یہ 300۔ واہ، 300 روپے۔ سندر خانی۔ سندر، ہاں، اصل سندر خانی۔ پنڈی پیراں دی۔ لے۔ یار بھاجی، ایہہ ایدھر۔ ہاں، ہاں۔ ایہہ 300 وکدا پیا سی۔ تسی لے لیا؟ ہاں۔ چلو۔ 250۔ اینا پیار تھوڑا اے۔ بڑا پیار کیتا۔ کلو اے نا؟ ہاں، کلو۔ ہاں، تے بس ٹھیک اے، فیر ہور کی لیندے نیں؟ اینا پیار ہو جاوے تے ہور بندہ کی لیندا؟ میں کہیا دوسرا سندر خانی کی ریٹ اے؟ ہیں؟ سندر خانی کی ریٹ اے؟ سندر خانی 400۔ سندر خانی 400 تے گولا؟ 300۔ گولا 300، ٹھیک اے نا جی۔ ایہہ ریٹ جیہڑا، اوہ تہاڈا بھلا اے۔ آ ویکھ لئیں۔ بندے نے پنڈ جانا، تاں کر کے 300 ویچن ڈیا ای۔ حاجی صاحب، آلو بخارا؟ 5 کلو۔ اچھا، ہن گوشے the rate دسو بھئی گوشہ کنے دا؟ 5 کلو وزن اے، 2500 دا گوشہ اے۔ ایہہ گوشہ، ایہہ 1500 دا، ایہدے چ 2.5 کلو وزن اے، ٹھیک اے جی۔ اگے آلو بخارا 1400 دا، 4 کلو وزن اے، 4.5 کلو۔ چکور 900 روپے آلو۔ ایہدے چ وی میرے خیال نال 3، 3.25۔ تے انشاءاللہ آیا کرو، منڈی آیا کرو۔ جتنا تک تسی آؤ نا، منڈی دی رونق نہیں ودھے گی، ٹھیک اے نا؟ اسی کہیے نا سانوں گھر بیٹھیاں چیز ملے، لیکن گھر بیٹھیاں فیر تہانوں، ہاں، غلط وی مل سکدی، دوسری گل مہنگی وی مل سکدی۔ ایتھے آؤ گے، ایتھے آ کے جنہاں دکاناں تے اسی آنے، انہاں دے نال رابطہ کرو گے، خود وی کہندے نیں، "یار، انہاں دے نال اسی پیار محبت کر لواں گے۔" جناں تک ایتھے نہیں نا آؤ گے، انہاں تک نہیں گل بندی۔ خود آؤ، خود آ کے مال ویکھو، اگلے نال دعا سلام کرو، کل نوں تہاڈا چہرہ یاد رہوے، فیر سودا لین آؤ، فیر سودا لین آؤ۔ ساڈی ایہو ای ریکویسٹ ہوندی کہ ہر بندے نوں چاہیدا اے کہ منڈی آلی سائیڈ تے وی آنا چاہیدا ہر صورت۔ اگے ماشاءاللہ اج آ گیا دھڑیاں آلی سائیڈ تے، کیونکہ دھڑیاں جیہڑا نا، دھڑیاں آلے تھوڑا جیہا ہولا بھارا جیہڑا نا مال ہوندا اے، کوئی چنگا وی ہوندا اے، کوئی چنگی چیز لوے تاں چنگا وی ہوندا اے، ٹھیک اے نا۔ باقی زیادہ جیہڑا نا ہولا بھارا مال ویچدے نیں، ٹھیک اے نا۔ یعنی کہ ایہہ جیہڑا نا سستے کھان آلیاں دا مال ہوندا اے، ٹھیک اے نا۔ ایہہ وی تہانوں نال دکھائی دا۔ 6.50، 6.50، 6.50، 6.50، 6.50، بابا جی۔ اچھا، کل گاہک ہیگا سی، اج گھٹ اے فیر۔ ہاں، باقی کل گاہک ہیگا سی، اج وی جیہڑا نا بس ہے نارمل اے۔ 700، 800 روپیہ۔ 700 روپیہ۔ 800۔ 700۔ 700 روپیہ۔ 700۔ بھائی، ایہہ چنگا سیب اے، 700 روپیے دا۔ ٹھیک اے، 150 روپے کلو، صاف ستھرا، سوئی جنا نشان نہیں۔ 150 روپیے دا کلو۔ 700، 6.5، 6.5، 6.5، تے 650 روپیے، 650، 650 روپیے۔ ایہہ حالات جیہڑا نا تھوڑا جیہا اسی تہانوں دکھایا اے کہ بولی تسی ویکھ لوو کہ کنے کنے تک بولی جاندی، ٹھیک اے نا۔ ایہدے وچ کیونکہ ایہہ اونا اچھا نہیں اے، جیہڑا بہت ٹاپ کلاس the ہووے، اوہ چیز نہیں اے۔ ایہہ تھوڑا جیہا ہولا ہوندا، ٹھیک اے نا، تاں واسطے ایہہ ریٹ وکدا پیا۔ باقی اگے ویکھو جیہڑا بھارا مال، ستھرا مال پیا اے نا، اوہ ویکھو کہ کنے کنے تک جاندا پیا، ٹھیک اے نا۔ ایتھوں پچھو، لالا کنے دی اے؟ 1100 دی، 220 روپے پے گیا، ٹھیک اے نا۔ جیہڑا چنگا مال اے نا، مونہوں بولدا اے۔ اگے تسی دھڑیاں ویکھو کہ دھڑیاں ویکھ کے تہاڈا دل خوش ہو جائے گا، تسی کنے کنے تک جاندی، تسی حیران ہو جاؤ گے کہ کنے کنے تک ایہہ دھڑی۔ چھوٹے بھائی، کنے کنے دی دھڑی؟ کیونکہ پتہ لگیا نا جیہڑا چنگا مال اے، چنگے مال دی دھڑی دا پتہ لگیا 1700 دی، 1800 دی، 1600 دی، یعنی کہ چنگے مال دی اینے تک دھڑی۔ کیونکہ چنگا مال جیہڑا اے نا، اوہ تاں ایس ٹائم 4000، 4.5، 5000، 6000 تے اینا تک جیہڑا نا پیٹی ایس ٹائم جا رہی۔ لیکن جیہڑا ہولا بھارا مال، لیکن دو تن چیزاں دا پچھ لینے۔ سر، ایہہ کنے دی دھڑی؟ ایہہ ویکھو نا، 400 دی دھڑی اے۔ سر، ایہہ والی؟ ایہہ 700 دی۔ تے سر جی، اوہ جیہڑی اگے پئی ہوئی اے، ایہہ والی؟ ایہہ وی 700 دی، ایہہ وی 700 دی۔ ایہہ حالات ہے، کیونکہ وقت اوہ بڑا کردے نیں۔ پیٹیاں کھلیاں لیا کے نا، تے فیر اوہناں چ اک اک دانا چھانٹنا، فیر اک اک دانا کڈھنا، ٹھیک ہے نا؟ جیویں ایہہ پیٹیاں پئیاں نا، ایہناں وچوں ایہناں لے کے تے اک اک دانا چھانٹنا۔ ہور حاجی صاحب، کی حال؟ فیر اک اک دانے نوں جیہڑا نا علیحدہ علیحدہ کرنا، مختلف ورائٹیاں بناونیاں۔ باقی ماشاءاللہ جیہڑا نا مٹھا ویکھے نا، ہن پلیاں والا مٹھا آ گیا، ٹھیک ہے نا؟ ایہدے وچ وی دانے گنے ہوندے نیں، پلیاں والے مٹھے چ وی نا تھوڑے دانے گنے ہوندے نیں، ٹھیک ہے نا؟ کسے وچ 80 دانا ہوندا ہے، کسے 60 دانا ہوندا ہے، کسے 100 دانا ہوندا ہے، اس حساب نال جیہڑا نا فیر چلدے۔ سر جی، کنے دی پلی؟ 48 دا۔ کنے دا؟ تے ماشاءاللہ جی، عبداللہ بھائی ہن جیہڑے دے رہے نا، اج کل آن لائن مال دے رہے نا، سبزیاں دے رہے ہن یا مثال دے رہے ہن، فروٹ دے رہے ہن۔ اج فیر اوہناں نال ملاقات ہوئی ہے تے ذرا پتہ کرنے آں کہ کیہڑی کیہڑی چیز اوہناں نال ہور جیہڑا نا ودھائی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی عبداللہ بھائی۔ الحمدللہ، آپ سنائیں، سب ٹھیک ٹھاک؟ جی عبداللہ بھائی، کیہڑی کیہڑی نال آئٹم؟ جی صاحب، فروٹ تو ہمارے پاس سارا اویلیبل ہے جو مارکیٹ کا ہے، جو آپ سے باہر نہیں ملے گا، یہاں سے ضرور ملے گا، فروٹ مارکیٹ راوی لنک روڈ سے۔ ٹھیک ہے، ہمارے پاس امپورٹڈ کا مال بھی ہے، جیسے کہ ایووکیڈو، جو بلو بیریز وغیرہ ہو گئے اور ڈریگن فروٹس وغیرہ ہو گئے، اور اس کے ساتھ آئس برگ سبزی کی امپورٹ جو چیزیں ہوتی ہیں جو بھی، وہ ہمارے سے اویلیبل ہے، وہ ہم سے ملے گی۔ ٹھیک ہے، آپ کو بہترین اور مناسب ریٹ پر، ٹھیک ہے، زیادہ ریٹ نہیں، بالکل مناسب ریٹ پہ۔ جیسے کہ کوالٹی آپ کو پتہ بھی ہے کہ آپ یہ دیکھیں، سیب ہے یہ گاچا، 3500، 3600 کا بک رہا ہے، یہ ہے اسٹور کا گاچا۔ چنگا جیہڑا ہے اوہ تاں 5000 تے 6000 تک ہے نا۔ نہیں، یہ بھی اچھا ہی ہے، اس کو برا نہیں کہنا چاہیے، مطلب یہ بھی اچھا ہے، یہ بات میں کر رہا ہوں۔ یہ اب گاچا جو سیب ہے اسٹور کا ہوگا، اب کالا بلو وہ تازہ آ رہا ہے، اس کا ریٹ بھی مارکیٹ میں جو اس کا وزن تقریباً 18-19 کلو ہوتا ہے، وہ 4500، 5000 تک بھی ہے۔ 5000۔ 4000، 35، مختلف ریٹ ہے مارکیٹ میں۔ جتنا لو کوالٹی میں چلے گا، 2000 تک بھی مل جائے گی آپ کو پیٹی۔ یہ حساب ہے، کوالٹی کا چیز ہے، ہمارے پاس ہر چیز اویلیبل ہے۔ جیسے کہ آپ کو ابھی امپورٹڈ کا بھی بتایا ہے، آج کل مچھلی بھی امپورٹ آ رہی ہے۔ ہاں۔ مچھلی بھی امپورٹڈ آ رہی ہے باہر سے۔ مچھلی وی دیو گے لوکاں نوں؟ 8000 روپے کلو امپورٹ باہر سے، یو کے دی ہیگی اوہ۔ نہیں، اگر کوئی مچھلی منگائے تے دیو گے؟ انشاءاللہ، کیوں نہیں؟ اچھا۔ اگر پاکستانی ہوتے، اوہ تے پاکستانی ریٹ دی دواں گے۔ اگر باہر امپورٹ دی ہیگی، اوہ فیر یو کے ریٹ آ، تہانوں پتہ ہر چیز 8000 روپے کلو وک رہی ہے امپورٹ دی، باہر دی۔ تو انشاءاللہ فل محبت نال انشاءاللہ کوالٹی وائز چیز چیک کر کے۔ نمبر 03289805160۔ تے سٹا ہے، کیونکہ اج کل سٹا وی ہن جیہڑا نا سٹے دا وی ٹائم ہے۔ تے حاجی صاحب، کی ریٹ ہے سٹے دا؟ 200 دی دھڑی، 200 دی دھڑی جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا سٹا جا رہیا۔ واہ بھئی واہ، سنا، اوہی ریٹ 200 ہی۔ باقی اوہ ختم ہے، باقی مال جیہڑا نا، مال ودھ آیا ہویا ہے۔ تے مال دا جیہڑا نا اوہ چکر جیہڑا نا گھٹ ہیگا۔ اگر جس طریقے مال آیا، اس طریقے گاہک آیا ہووے نا، تے بڑی رونق لگی ہووے۔ ٹھیک ہے نا؟ ایہدے وچ سٹا، ایہدے وچ جیہڑا ہوندا نا، 80 دانا ہوندا ہے، 60 دانا ہوندا ہے تے 100 دانا ہوندا ہے۔ ایہہ جیہڑا ہے نا جالی دا ہوندا ہے۔ ٹھیک ہے نا؟ ایندا ریٹ مختلف ہے، 500، 600، 700، 800، 900، یعنی کہ ایہہ مختلف ریٹاں چ ہوندا ہے۔ تاں فیر اک ادھی ورائٹی دا اسی جیہڑا نا ریٹ پچھ لئی دا ہے تے ٹرے رہی دا ہے، ٹھیک ہے نا؟ السلام علیکم سر جی، کنے دی اج موسمی جا رہی؟ صحیح جیہڑا جینوئن ریٹ جا رہیا، 60 دانا، 80 دانا، 70، آہ دوسری 48 دانا۔ 300 دا، 400 دے وچ وچ۔ تے 60 48 چلدا پیا جی، 400 توں 450۔ ٹھیک ہو گیا۔ تے سر، اج مٹھا سنیا کہ تھوڑا جیہا مہنگا ہو گیا ہے۔ ہاں جی، مٹھا مہنگا ہو گیا، کیونکہ عوام نوں ضرورت پے گئی ہے مٹھے دی۔ ایہہ جیہڑی میرے خیال نال تسی پچھلے ہفتے ریکویسٹ کیتی، اوہ لوکاں نے من لئی ہے۔ ہیں؟ مچھر آ گیا نا سر، ہن مچھر آ گیا۔ مچھر آ گیا نا، مچھر بہت ظالم ہیگا مچھر۔ ہر بندے نوں چاہیدا مٹھے چوپے۔ مٹھا ہر صورت چوپنا چاہیدا مٹھا۔ جیہڑے جو ایڈے ایڈے مہنگے ٹیکے لواندے نیں، اوہدے نالوں ایہہ بہتر ہے۔ اوہ اگر 600 دا اک ٹیکا لواون تے تن درجناں 600 وچ آ جان گیاں۔ سکون آ، سارا گھر چوپے، رل کے چوپے، نمک لا کے ذرا۔ تندرستی۔ ہاں، بندہ فٹ رہے گا۔ باقی ویکھو نا جی، جیہڑی چیز موسم دے لحاظ نال آوے نا، اوہ تہانوں ہر صورت کھانی چاہیدی ہے۔ مٹھا موسم دے لحاظ نال تہانوں کھانا چاہیدا، گریپ فروٹ لازمی، بلڈ پریشر واسطے بڑی اچھی چیز ہے، بڑا زبردست چیز ہیگا۔ کم سے کم تسی دو گلاس پی لوو نا، تے تہاڈا پورا ہفتہ لگ جائے گا، بلڈ پریشر ٹھیک رہے گا۔ تے نال موسمی جیہڑا، موسمی وی تہانوں پتہ ہے کہ ملیریے واسطے بڑی اچھی چیز ہوندی، مٹھا تاں خاص کر اچھا چیز ہوندا ہے نا۔ ایہدے واسطے تہانوں کوشش کرنی چاہیدی ہے کہ لازمی جیہڑا نا چوپدے رہیا کرو۔ ایہو جیہیاں چیزاں، جیہڑیاں موسمی چیزاں ہون، اوہ نہ چھڈیاں کرو۔ ایہہ اسی وی تہانوں کہندے آں کہ ایہناں دے فائدے بڑے ہوندے نیں چیزاں دے۔ ہاں، مہنگیاں ہن، ٹھیک ہے، تھوڑا چیزاں مہنگیاں ہوندیاں نیں، لیکن ایہناں دے فائدے بڑے ہوندے نیں۔ اج ماشاءاللہ بڑا مال۔ حاجی صاحب، تہاڈی گڈی آئی ہے کہ ببر شیر؟ بھائی جان جی، ساڈی گڈی آئی ہے۔ ساڈے جناب۔ بڑی گل ہے جی، بڑی۔ پانی تے سیلاب نے کم بڑا خراب کر دتا ہویا۔ گل تاں ہے۔ سارے روڈ تے۔ جنہاں دے گھر رڑھ گئے نیں، جیہڑے سودا ویچدے سی، چلے گئے نیں گھراں نوں۔ صحیح گل ہے، اپنے بچے چاونے انہاں دا فرض ہے، تاں ٹھیک ہے نا۔ ہن اس منڈی چ گاہک کوئی نہیں ہے۔ کوئی گاہک نہیں، بالکل ایہدے کوئی شک نہیں۔ ایہہ 700 روپے جالی وکدی جیہڑی، ہن 400 دی وکدی پئی ہے۔ مٹھے دی؟ ہاں جی۔ 60 دانہ؟ ہاں جی۔ صحیح گل ہے۔ تے 80 دانہ کنے دا ویچ؟ تے مال وکدا کوئی نہیں ہے۔ 80 دانہ کنے دا ویچ؟ 200 روپے دا، 150 روپے دا۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ جی۔ اللہ خیر۔ زمیندار، وپاری باغ چھڈ کے بھج گئے نیں۔ بھجنا ہی ہے نا اگے، جدوں حساب کتاب نہیں چلنا تے فیر بھجنا تاں ہے ہی انسان نے۔